کیویں نکلنا قبراں چ؟ اور بڑی بڑی سونی کرنڈی پہننے والے آپ کاٹنا پہن والے آپ وٹ نہیں پہن دینا۔ کائنات دے سردار نبی فرماندے نے جی میں بندہ ماں دے پیٹوں آیا ہے قبر دے پیٹوں بھی ایویں ہی، داڑھی مچھ بھی کوئی نہیں ہونی، داڑھی بھی کوئی نہیں، مچھاں بھی کوئی نہیں، لباس بھی کوئی نہیں، جوتا بھی کوئی نہیں، ٹوپی بھی کوئی نہیں، ختنہ بھی کوئی نہیں ہویا، جی میں ماں دے پیٹوں آیا ایویں کھڑا ہوئے گا۔ قربان جاواں امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی کہندیاں نے سونے سارا جہان جو ہوئے گا بابا جی آدم علیہ السلام تو قیامت تک سارے بندے جو ہون گے تے ننگے ہون گے سوائے شہیدان دے، کسے کو لباس نہیں ہوئے گا، شہیدان کو لباس ہوئے گا، شہیدان اللہ پاک نے لباس پہنائے ہون گے، سارا جہان برہنہ ہوئے گا۔ اما جی عائشہ صدیقہ کہندیاں نے محبوبہ لوکی ایک دوجے ولے ویکھن گے نہیں، آپ فرماندے نے عائشہ حالت ہی یوں جی ہوئے گی ویکھن دا پتہ ہی کوئی نہیں ہوئے گا۔ یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم، لوگو قیامت دے زلزلے کو ڈر جاؤ، قیامت دا زلزلہ بڑی سخت چیز ہے۔ وَتَرَى النَّاسَ سُکَارَىٰ وَمَا هُمْ بِسُکَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ ایویں معلوم ہوئے گا جویں لوکاں نے نشے پیتے نے پر نشہ نشا کوئی نہیں ہونا، اللہ دا عذاب بھی اتنا سخت وے کہ ہوشاں ہی اڈ جان گیاں۔ سورج جڑا 9 کروڑ میل دور، 9 کروڑ میل دور چوتھے اسمان تے آمنہ دے لال فرماندے نے 1 میل دے فاصلے تے ہوئے گا۔ اجے ہن چیتے رہے تے اج دھوپ لگدی پئی ہے نا، اگلے جمعے انشاءاللہ چاننی دا انتظام کران گے انشاءاللہ، چھاویں چھاویں ہو کے بیٹھ جاؤ، جے گرمی لگدی نماز دے ویلے دھوپے ہو جائے۔ اللہ اج دا تہاڈا دھوپے بیٹھنا بھی قبول فرما لے انشاءاللہ، اپنے عرش دا سایہ اللہ نصیب فرمان۔ دھوپے بیٹھ کے تسی قرآن سن رہے ہو نا، انشاءاللہ اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان۔ تے حالت مختلف حالت اللہ فقط تے کیویں دی حالت ہوئے دی سن لو، نبی علیہ السلام فرماندے نے جیڑی حالت چ بندہ مردا ہے اوتھے حالت ہی زندہ ہوئے گا، کھڑا ہوئے گا، جس حالت وچ مردا کوئی اسی ہی حال اٹھی وے تے جاری خون شہیداں میں کے مشک معطر تھی وے تے حاجی پڑھ لبیک اٹھے سن، جڑے اج کردے فوت ہوئے نے نا، حاجی پڑھ لبیک اٹھی سن، موئے جو حج کرندے علم قرآن جو پڑھ دے مر دے، علم قرآن جو پڑھ دے مر دے، اٹھ سن او پڑھیں دے تے وچ نماز مرے جے کوئی، وچ نماز مرے جے کوئی، اٹھ سی پوری کردا مارو مار کریندا، اٹھ سی جو وچ جنگاں مرداں۔ جڑا قرآن پڑھدا فوت ہویا ہے یہ قیامت و دن قرآن پڑھدا ہی اٹھے گا، جڑا نماز پڑھدا اللہ کرے نماز پڑھدے ہی موت آ جائے، کئیاں نو آ جاندی۔ ابن جوزی رحمت اللہ لکھے کہ ایک بادشاہ نے سیر لی تیار ہویا، گھوڑے لے آؤ سیر کرن جانا شکار کھیڈن، جڑا گھوڑا لیا انہوں دے پسند ہی کوئی نہ ہے، پوشاکاں نہیں آؤ پوشاک پسند کوئی نہ ہے،
آخر ایک پوشاک پسند آ گئی، گھوڑے تے بہ کے جا رہا، فوجا نال نے، اللہ راہ چ نا ایک درویش کھڑا ہے، انہیں گھوڑے کی لگام پھڑ لی، کہندا ہے بادشاہ میری گل سن، آلا چل اتنے ڈیرے چل پھر سنا گا، وہ کہندا نہیں ہنے ہی سنا، ہنے ہی سن، ہنے ہی سن، گھوڑے تے بیٹھے نا انج کن تھلے کیتا، کہندا سنا کیا نے، وہ درویش آندا ہے میں ملک الموت ہی تیری زندگی مک گئی، میں تو ملک الموت ہاں تیری زندگی مک گئی۔ وہ جڑا آکڑ خان سی نا وہ بڑیاں بڑیاں دیاں آکڑاں رب توڑ دیندا ہے، دعا کرو ساڈے حکمران دی آکڑ رب توڑے، انشاءاللہ رب توڑے گا۔ قرآن و سنت دی نے بغاوت کیتی ہے نا، یہ دی آکڑ رب ضرور بنے گا انشاءاللہ، ایویں مہلت ہوندی ہے دینوں دینے، اللہ اکبر، اللہ آکڑ ٹوٹن والی ہے، اوتھے ہی من کے پر ڈگ گیا، مریا پہ، فوجاں بھی نہیں بچا سکتے۔ وہ اسرائیل تھو کے نا ایک درویش کو چلا گیا، مسیح ایک درویش پھردا ساڈے بابے ابراہیم ورگا کو ختم ہونا مسجد ہاں، درویش بندہ، اللہ انہوں کہندا درویشا میں ملک الموت ہی تیری زندگی موگی، تیار ہو جا، تیار ہو جا۔ تو کہندا میں تے تینوں اگے اڈیکن ڈیا، تو آویں تے میری اللہ نال ملاقات ہوے، چھتی کر میری جان کٹ، چھتی کر۔ وہ کہندا نہیں، اللہ کریم نے فرمایا سی میرا بندہ جے 2-4 منٹ منگے تے دے دی۔ وہ کہندا میں منٹ کر رہا کی دیکھ، میری اس بھائی تو جان چھڑا، دنیا ہے تے بھائی ہے نا، ایتھوں میری جان۔ کہندا نہیں پھر بھی اللہ کریم نے فرمایا سی جے 2 منٹ میرا بندہ آکھے نا دے دی۔ اچھا جی اللہ آندے نے ٹھیک، میں نے پھر 2 رکعتاں پڑھ لین دیکھ تے جدوں میں آخری سجدے پہ آواں جان کٹ لے گی۔ اور جیڑا سجدے چ مرے گا قیامت نو سجدے ہی اٹھے گا، جیڑا خودکشی کر کے مرے گا اے بے ایمان چوہے مار گوڑیاں کھاندا ہی اٹھے گا، خیر مار کے مرے خیر بجدے اٹھن گے، ڈب کے مرے ڈبدا اٹھے گا، گڈی تھلے سر دے کے مرے اوویں اٹھے گا، جس حالت چ کوئی مرے اسی حالت چ اٹھے گا۔ کہ کئیاں بندیاں دے قیامت والے دن جدوں قبراں چوں نکل گے تے منہ سوراں تے بن جان گے، باقی مڑنگا تے بندیاں والا ہے ایدا منہ سور دا بن گیا ہے، لوگ ویکھ کے حیران رہ جان گے، آ بندہ تے چنگا بھلا ہے ایدا منہ کیوں سور دا منہ ویکھیا جے نا اللہ نہ ہی بخا دے، سارے جانور تو نا بغیرت جانور ہے، منہ سور دا بنیا ہے، اللہ سونے ہے بندہ کون ہے جدا منہ سور دا بن گیا ہے، باقی جسم تے بندیاں والا ہے ایدا منہ سوراں دے کیوں بن گئے نے، اللہ پاک والوں آواز آئے گی اے او بندہ ہے جڑا میرے قرآن نو نہیں سی مندا، اے قرآن دا منکر ہے، قرآن کچھ کہندا سی اے اپنیاں مرضیاں کردا سی، قرآن دے آکھے نہیں سی لگدا، قرآن آندا نماز پڑھ اے نماز نہیں سی پڑھدا، قرآن آندا زکات دے اے زکات نہیں سی دیندا، قرآن آندا حج کر اے حج نہیں سی کردا، قرآن آندا کسے دا حق نہ ماری اے حقاں دا خیال نہیں سی کردا، اللہ پاک نے اے قرآن دا منکر ہے، اس واسطے اللہ پاک نے دا منہ سور دا بنا چھڈیا ہے۔ تو میں ایک پکی گل سنان لگا، پکی سچی، میں آپ جا کے تحقیق کی، پتوں تو اگے جائیے نا، اگے ایک پنڈ حلہ، اوتھے 2 پارٹیاں دا رولا سی، انہوں نے قرآن تے ہاتھ رکھ کے آخیا بھی صلح کر لو، ایک بندے دی نیت کھوٹی سی وچوں، قرآن تے ہاتھ رکھ کے کہن لگا جے میں صلح توڑا تے سور دا گوشت کھاواں، ہاتھ قرآن تے رکھ کے صلح توڑ کے بندہ مار دیتا، تے قرآن ان کو مولی کتاب دا نہیں نا، عشاء ویلے بیٹھے نے تے نا ایک چھوٹا جا سور دا بچہ پجیا انہوں نے گھر وڑ گیا، انہیں پھڑو بھن ہرن آ گیا، ہرن آ گیا، اکھاں کے پردہ پی گیا، مولوی سج کے لال کر لیا تے وہ سر ایک بنا کے گوشت تقسیم کر دیتا، آپ تا پکا کے کھا لیا، لوگ آخیا سویرے کھاواں گے، سویرے نا کھلا خریدنے والے گئے کہن لگا ساڈے کول ہرن دی کھل آ بڑی مہنگی وکدی آ، تو لینی تے لے لے، انہیں بخاؤ تے صحیح،
ٹوکرے تھلے چوکے کسی سور دی کھل تو قرآن نو کی سمجھنا اے مذاق ہے اے مذاق نہیں اج قرآن اٹھ آ کے کسی نے دا لے گا اللہ دی کلام ہے اللہ ضرور بدلہ لے گا کئی بندیاں دے منہ قیامت والے دن باندراں دے بنے ہون گے باقی مڑنگا تے بندیاں والا ہے ایدا منہ باندر دا بن گیا ہے اللہ سونیا اے باندر کیوں بن گیا ہے گل کیے آواز آئے گی اے او بندہ ہے جڑا دنیا تے چگلیاں کردا سی اے چگل خور بندہ ہے باندر چونکہ شرارتی جانور ہوندا ہے اے بھی باندراں دا ہی پاٹ ادا کردا سی باندر طرح ہی شرارتاں کردا سی اللہ پاک نے اس واسطے اینو باندر دی شکل ہی بنا دیتا ہے چگلیاں نہ کریا کر کئی بندے قبراں چوں نکل گے اے جناب انہاں دا منہ کھول کے اگ دے انگیارے انہاں چ منہ دے پائے جان گے اگ دے انگیارے ٹھوسے جان گے جہنم دے اگ دے انگیارے کھا رہے ہوں گے اللہ سونیا اے بندے کون نے پتہ ہے لگے گا اے او بندے نے جڑے یتیماں دا مال کھاندے سن پیو مر گیا ہے بچے یتیم ہو گئے نے اے یتیماں دا مال کھا رہے نے پیو مر گیا ہے اے دی دکان یتیماں دی کھا گئے نے او دی جائیداد کھا گئے نے یتیماں دا مال نہ کھایا کر یتیماں نال پیار کریا کر کیونکہ تیرے نبی بھی یتیم سن اج یتیماں نال تو پیار کریں گا کل تیرے نال سرور کائنات پیار کرن گے کئی بندے ایسے ہون گے جنہاں دے پیر اوپر نو ہون گے سر تھلے نو ہون گے تھلے نو سر منہ تھلے سر تھلے نو پیر اوتاں ہون گے صحابہ کہندے نے سونیا اے تھلے نو سر کر کے کیویں ترن گے اللہ پاک دے پاک پیغمبر فرماندے نے جڑا رب پیراں تے ٹور لیندا ہے او سر پر نے بھی ٹور لے گا اللہ سونیا اے بندے کون نے جڑے پیراں تے اوپر نو کیتیاں نے لتاں اوپر نو کیتیاں نے سر تھلے نو کیتے نے پتہ ہے لگے گا اے او بندے نے جڑے سود کھاندے سن بیاج کھاندے سن اللہ دا قرآن اونج بھی اعلان کرتا پیا جڑے سودی کاروبار کرن والے بندے نے قبراں چوں نکل گے تے پاگل بنا کے کھڑے کیتے جان گے الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس اللہ پاک فرماتے ہیں سودی کاروبار کرنے والے قبراں چوں نکلیں گے اے پاگل بنا کے کھڑے کیتے جان گے ایتھوں دی ٹھاٹ باٹ واسطے تو سودی کاروبار کرنا اور میں کرویت پڑھے آئے نبی علیہ السلام فرماندے نے میں ویکھ کے آیا ایک بندے دا بڑا وڈا پیٹ سی بڑا وڈا پیٹ او دے پیٹ وچ سپ بھجے پھردے سن پیٹ میں کیا بندہ کون ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تہاڈی امت دا سودی کاروبار کرنے والا بندہ اللہ سود کو بچائے رزق حلال کھان دی توفیق عطا فرمائے اللہ دے پاک پیغمبر فرماندے نے کئیاں بندیاں دے قیامت والے دن کیڑیاں کیڑیاں جڈے قد ہو جان گے چھوٹے جے قد مدرک کیڑیاں وانگوں یا اللہ اے بندے کون نے جڑے لوکاں دے پیراں تھلے لتاڑے جا رہے نے انہاں دے قد وی نکے نکے بنا دتے گئے نے آواز آئے گی اے او بندے نے جڑے دنیا تے تکبر کردے سن متکبر لوگ نے آکڑ خاں لوگ نے اج اللہ پاک نے انہاں دی آکڑاں ایویں پنیاں نے 50,000 سال دا دن اے لوکاں دے پیراں تھلے لتاڑے جان گے کئی بندے قیامت والے دن ایویں ہون گے انہاں دے منہ تے گوشت دی بوٹی نہیں ہوئے گی آ سارا پنجری معلوم ہوئے گا ہڈیاں ہی ہڈیاں نظر آن گیاں گوشت تے پوشت کیڑے کھا گئے ہون گے ہڈیاں ہی ہڈیاں نظر آن گیاں اللہ اکبر اللہ اے کون بندے نے جنہاں دے منہاں تے گوشت کوئی نہیں اے جناب کیڑے گوشت کھا گئے نے منہ تے کیڑے پے ہوئے نے جسم تے کیڑے پے ہوئے نے کیڑے ماس کھا گئے نے اے بندے کون نے پتہ لگے گا اے او بندے نے جنہاں نے دنیا تے منگنا پیشہ بنایا سی
بہانے بہانے نال منگتے ہیں، بہانے بہانے نال. کئی نے بہانا بنایا جی عمرے تے جانا کچھ دیو، کئی بہانا پتا کی بنایا جی بچی جوان ہے تے کچھ نہ کچھ ضرور تعاون کراؤ. تینوں کہڑی شریعت نے آخیا بھی منگ کے دھی نو جہیز دے، کسے غریب نو دے چھڈ. کسے نے کوئی بہانا اب کئی دن ماں پیو چنگے پلے ہوندے نے وہ منگتے پھردے کہ میری ماں ہسپتال داخل ہے. اڈیائی مسجد ہوندے سن، سویرے سویرے ایک بندہ آ گیا، انہیں میری ماں مر گئی، میرے تعاون کرو میں کفن لینا. میں بندیاں نو آخیا بھی ماں مر گئی، محلے والے ایڈی کملے نے، انہیں کفن ہی لے کے چلو چل چلیے نال لے کے کفن دیکھے. باہر نکلے نا آنا میں غلطی کر بیٹھا. اور پاپیا تم منگن واسطے ماں مارن دیا. پوچھ جنہ دیا ماوا ٹر گئی انہوں نے کی حشر ہوتے ہیں. حاجت ود سوال جو کر دے پنن کسب بناون. حاجت ود سوال جو کر دے پنن کسب بناون. گوشت پوشت دور ہوئے سب ہڈ نرے دسیاون.